ہماری تقریروں سے سب کو درد ہوتا ہے. میں تھوڑے کول پوچھ کے دین بیان کریے تساں یہ اے ہندو تسی 14 اگست منانے ہو ساڑھے پوچھو 14 اگست منہ کالے کر کے مناؤ. ہاں 70,000 عورتیں جڑیاں ہندو سکھ جمدیاں چلیاں گئیاں او بھائی مانو تسی 14 اگست منان جو گے ہو تے مودی نو جفے پاڑ جو گے ہو اور ہندوؤں نال یاری لان جو گے ہو. ان عورتوں کو تو پوچھو جڑیاں ہندو سکھ جمدیاں مر گئیاں اور ہمیں کہتے ہو کہ جی نرم بات کرو نرم بات کرو نرم بات کرو. اور پاناما لیکس کیوں بڑھیا سارے دے پیسے سارے کہتے جی ایک کے خلاف اگر کوئی بات ہوئی میں تو کہنا سارے نو لمیا پاؤ. ہاں سارے نو لمیا پاؤ. سارے پاکستان جنہیں 2 نمبریاں کی سارے نو لمیا پاؤ بس. ہاں جی ایک رات آرڈیننس جاری کرو سویرے سارے کوٹھیاں تو باہر فٹ پاتھ تے ستے ہو جنہیں حرام نہ کوٹھیاں بنائی ہیں. یہ کوٹھی جو تم کو نظر آ رہی ہے نا کوٹھیاں اے محلات اے ڈیفینس تے اے جناب بیریئر ٹاؤن اے تو اسلام ہوئے تو حساب لوے نا جی. یہ تو اسلام حساب لینا. باقی تو جناب ٹھیک ہے تو لٹ مار کی تے میں بھی کرنی تو کی تے میں بھی کرنی کیوں جی. ہووے گورنر کیڑے گورنر جی حضرت سعید بن عامر الجمحی ہمس دے گورنر ہومن تے حضرت عمر ہمس دے وچ خفیہ طریقے نال پانی سب تو غریب بندہ اتھوں لکھ کے لیاؤ غریباں دی لسٹ تے جدوں حضرت عمر کو لسٹ آئی تے سب تو تے بڑا غریب سعید بن عامر الجمحی سی. حضرت عمر کہنے لگے کیڑا سعید ہے وہ گورنر جڑے صحابی ہیں انہوں نے کہا ہاں جی. انہوں نے کہا اسی جڑی ان تنخواہ دیں دیا انہوں نے کہا وہ تو گھر وچ کدی داخل ہی انہوں نے کدی نہیں کی تھی. یہ اسلام ہے جو گورنر کو سب سے غریب ترین بنا دیتا ہے. اور ایتھے گورنر کتے دی طرح بھونکے تو اس نو لہام کوئی نہیں دیتا. جے ممتاز قادری پہرا دے تو پھر دہشت گرد بن جاتا. لو جی کوٹھی تے شعر سنو میری گفتگو ختم. اے کوٹھیاں جڑیاں ہیں سارے کول حساب لو. کوٹھیاں دا حساب ہوئے گا تے سویرے سارے فٹ پاتھ تے ستے ہوئے. ہاں جی جے راحیل شریف کچھ کرنا چاہتا ہے نا ایک آرڈیننس جاری کرے بھائی میں 1 ہفتے دی مہلت دینا جنہ جنہ حرام کمایا واپس دو جنہ جنہ رشوت لئی واپس دو جنہ جنہ ججاں اپنے فیصلے ویچے ہو واپس کرو. ججاں دیاں کوٹھیاں بھی کیویں بن گئیاں. ہاں جی حضرت ابو درداء سن حضرت عمر جدو فتح بیت المقدس واسطے گئے اے صحابی رسول میں انہاں دی قبر تے حاضری دتی ملک شام دے قلعے دی دیوار اتنی وڈی کہ اندر ہی مسجد ہے حضرت ابو درداء دی تے اندر ہی آپ دی قبر ہے. او صحابہ قلعہ فتح کیتا جدیاں دیوار اتنی وڈی تے حضرت جدو ملک شام حضرت عمر جا رہے سن تے رات انہاں کول ٹھہرے. ایک قاضی سن ایک جج سن مسلماناں دے تے حضرت عمر فرمایا روٹی لے آؤ بھوک لگی. انہوں نے کہا جی لے آندے ہیں. تھوڑی دیر بعد پھر فرمایا روٹی لے آؤ یار بھوک لگی. حضرت ابو درداء کہا جی بس پک رہی ہے. تیسری باری حضرت عمر فرمایا بھی جلدی کرو بھوک لگی. کی دیر ہے سنو جی یہ اسلام ہے. 36 لاکھ مربع میل دا حکمران بھی ہون روٹی کھان والے تے اس وقت دا چیف جسٹس بھی قاضی القضات اصل دا ساڈا تا لفظ ہے نا قاضی القضات. ہاں جی جنہاں ترجمہ چونکہ قوم انگلش پڑھی ہوئی نا انہاں اور قضات جڑا ہے قاضن قاضیان قاضون قضات اے صرف صغیر تے میں کر سکدا ہاں. ہاں جی قاضی دی جمع جڑی وہ قضات ہے. ہاں سارے ججاں دا بڑا جج چیف جسٹس اسلام انہوں کہندا قاضی القضات قاضن قاضیان قاضون قضات. ٹھیک ہے نا جی. ہاں میں اس واسطے تھوڑے سا گردان پڑھی قاضی القضات تے فاروق اعظم ٹکر کھان لگے. آپ نے فرمایا مسئلہ کہ انہوں نے کہا جناب کافی عرصے دیا روٹیاں سکیاں سن تے او میں بگوئیوں یان اجے گلیاں کوئی نہیں. تے حضرت عمر بھی تے حضرت ابو درداء بھی ساری رات بہ کے تے حضور دیاں یاداں کر کے روندے رہے نال او سکے ٹکڑے بگو کے کھاندے رہے. تے اسلام وچ پھر جناب بکری دریا دے کنارے پیاسی نہیں مردی. جدو حکمران کھاون سکیاں روٹیاں ہاں جدو حکمران پورے خانداناں نو لے کے تے سیر سپاٹے تے چلے جان پھر تھارے بچیاں تے مرنا ہے. ہاں پھر بچے ہو تسی کیوں روندے ہو بھائی تھار والے بچے ہو تسی چلے ہو ایتھے کوئی دورے عمر ہے. ہاں جتے بکری دا بچہ بھی پیاسا نہ مرا تو تسی بچے تھار والے روو انجے مرنا ہے تسی تانوں کنے پوچھنا ہے چلے ہو. ایتھے تے پی سی وچ امیر لوگ روٹیاں کھان گے 50-50 ہزار دی ایک ٹائم روٹی کھان گے تو دوائی دے پیسے کنے بھیجنے. ہاں دوائی دے پیسے تو ادو لبنے جدو محمد عربی دا دین آئے گا جتھے ایتھے نظام مصطفیٰ آئے گا ایتھے رسول اللہ دا دین آئے گا تو پھر اس میں تھر دے بچے روو نہیں. بس
اپنی قسمت نو روو، اپنے حکمراناں نو روو تے اینا عوام نو روو جڑے مڑ کے دھوکے کھا کے ہاں جی سلاب والے اجے تک جھوپڑیاں بیٹھے ہون تے سلاب دی امداد نال لوگ اپنے محل تیار کر لے ہون تے جلو تانوں کدے تھر دے وچ روٹیاں دینیاں تواڈے جسم سکدے رہن گے انج آئے گا اور بٹھے دے مزدوراں تے جا کے پتراں دے ہاتھ رکھ دین گے بٹھے دے پتراں نے جدی پوچھتی ہے اٹا ہی بنانیاں بٹھے دے پتراں نے کدوں کسی جناب وقت دے ہوتے روٹی کھانی یا فروٹ کھانا ہے یا کوئی جناب چیزاں کھانیاں بٹھے دے پتراں قیامت تک بٹھے دے پتر ہی رہنا ہے ہاں جدو حضور دا دین آئے گا کیوں جی پھر اسلام انہوں حضرت بلال مقابی دی چھتوں تے چاڑ دیں گے کیوں جی پھر اسامہ بن زید نو حضور اتھے چک لین گے ہاں ایک موڈے ہوتے امام حسن ہون گے تے دوسرے موڈے ہوتے اسامہ بن زید ہون گے ہاں جی پھر انجوائے